السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم ربنا وادخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق و مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے، یدبر الامر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، یفعل ما یشاء ہے. نحن اقرب الیہ من حبل الورید ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے. انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر رہنما میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. صاحب و ساتھیو، رمضان المبارک دا 5واں اور آخری خطبہ جمعہ میری اور تہاڈی زندگی دے اندر آیا ہے اور پھر چلا جائے گا. بڑی دیر تو بعد رمضان المبارک دا مہینہ آیا ہے اور بڑی جلدی جا رہا ہے. اج ادا 30واں روزہ ہے، آخری روزہ ہے. ہر چیز دی ایک ویلیو ہے، ایک مقام ہے، عزت ہے. اور انہوں سمجھن والا بھی ہر بندہ نہیں، سمجھدا بھی وہی ہے جنوں اس چیز دی ویلیو دا علم ہوئے. وگرنہ کئی ایسیاں چیزاں قیمتی ہوندیاں نے جنہاں نوں نہ سمجھدیاں ہویا انسان اگنور کر دیندا ہے، چھوڑ دیندا ہے.
حالانکہ بعض دفعہ او دے واسطے بہت مفید اور فائدہ مند چیز ہوتی ہے۔ اسی طرح رمضان المبارک دا مہینہ اور دے ایام ایدیاں کڑیاں بڑیاں ہی قیمتی نے۔ انہاں دی قیمت دا اندازہ نہیں سی لگ سکتا، لیکن اللہ اس دے رسول دے فرمان تو ہی لگ رہا ہے کہ یہ بہت ہی قیمتی ایام نے اور مہینہ ہے۔ خوش نصیب تے بھاگاں والے لوگ نے جنہاں نے ایدے تو فائدہ اٹھایا ہوئے گا اور اپنیاں کیتیاں تے سابقہ جڑیاں نے کتائیاں تے غلطیاں دیاں اپنے مالک کولوں معافیاں منگ کے تے معاف کرا لیاں ہون گیاں۔ تے کئی ایسے بد نصیبے بھی نے کہ انہاں نو یہ بھی شاید نہ پتا ہوئے گا کہ ساری زندگی دے اندر رمضان آیا بھی سی کہ نہیں سی آیا۔ انہاں نو آن دا بھی نہیں پتا ہوئے گا تے جان دا بھی نہیں پتا ہوئے گا۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ میرے سمیت اہل اسلام بالخصوص اس مسجد دے نمازی مقتدی اور نمازنا خواتین، بچے جوان بوڑھے، جنہاں نے کوشش کیتی ہے اپنی ہمت طاقت دے مطابق، دن دے روزے رکھے نے اور راتاں دا قیام کیتا ہے، ذکر و اذکار کیتا ہے، حتی الامکان نیکی کرن دی کوشش کیتی۔ اللہ تو اپنی بارگاہ دے اندر ساڈیاں اے نیکیاں قبول و منظور فرما اور میری اور سبنا دی نجات دا ذریعہ بنا۔ انسان واسطے سب تو بڑی خوشیاں انسان دی زندگی دے اندر بے شمار نے، لیکن وہ ساریاں خوشیاں اپنی اپنی جگہ، لیکن سب تو بڑی خوشی انسان دی اے وے اور خوش قسمتی ہے کہ جدے گناہ معاف ہو جان تے جنت دا مستحق ہو جائے۔ گناہ دی معافی واسطے، جنت دے حصول واسطے، اللہ دی رضا واسطے، رب دی لقاء واسطے انسان صبح شام دوپہر رات دن محنتاں کرتا ہے، کوششاں کرتا ہے، کتے نماز پڑھ کے کرتا ہے، کتے ذکر و اذکار کر کے کرتا ہے، کتے صدقہ خیرات کر کے کرتا ہے، کتے نیکی اور بلائی تے کسے نال مدد تے تعاون تے اچھی بات کر کے کرتا ہے۔ سب دا نظریہ ایک ہی ہے کہ اللہ تو ساڈے تے راضی ہو جا۔ تے یا اللہ میں بھی دعا کرنا ہے، اے مقبولیت دا ٹائم ہے، اللہ ساڈیاں نجات دا تے اللہ سانو جنت دے مستحق بنا دے۔ اللہ اسی بڑے ہی کمزور ہاں، اللہ ساڈے کول بڑیاں ہی غلطیاں نے، اللہ اسی بڑے ہی گناہگار ہاں تے خامیاں نے ساڈے اندر۔ اللہ یا اللہ پھر بھی اسی تیرے بندے ہاں، تیریاں بندیاں نے، اللہ تیرے بندے تیرے بندیاں آئے بیٹھے نے، اللہ تیرے دربار وچ آئے بیٹھے نے۔ یا اللہ نہیں تے جڑے بازاراں وچ گلیاں وچ اپنی جگہ تے گھراں دے اندر چوکاں تے موڑاں تے بیٹھے نے، تے یا اللہ اگر اے بھی بہنا چاہتے تے بیٹھ سکتے سن، لیکن اللہ انہاں سمجھیا کہ چوک موڑ گلی بازار دے اندر دکاناں تے فضولیات تے ٹائم خرچ کرن نالوں بہتر اللہ دا گھر تے جا کے اللہ تے اللہ دے رسول دا فرمان سننا نجات دا ذریعہ ہے۔ اللہ یہ نیت لے کے آ گئے نے، اللہ یہ سوچ لے کے آ گئے نے، تے یا اللہ تو انہاں دے عملاں وال نہ ویکھی،
اللہ انہاں دی بقیہ زندگی والے نہ ویکھی، اللہ انہاں نو معاف فرما دے، اللہ انہاں نو جنت دے مستحق بنا دے، جنت دے جوان بنا دیں۔ تے الہ العالمین جے سانو ماسا پورا جے بعد دے اندر اے دے تو بعد وچ کوئی زندگی دے کچھ حصہ یا ایام ہے نے تے اللہ او دے اندر سانو کسے قسم دی ساڈے کول کوتاہی نہ ہوئے، اللہ اسی او دن گزاریے تے اسلام تے گزاریے تے خاتمہ ایمان تے ہوئے، زبان تے کلمہ ہوئے تے موت دا ٹائم ہوئے، زبان تے کلمہ ہوئے تے اسی اللہ اس حال وچ تیرے حضور پہنچ جائیے۔ اے دنیا دیاں جڑیاں نے مصیبتاں تے پریشانیاں انسان کولوں نہیں جھیلیاں جاندیاں تے یا اللہ آخرت دیاں تے تکلیفاں تے پریشانیاں تے مصیبتاں تے بڑیاں عجیب نے، جتھے یا اللہ نہ اپیل ہے نہ وکیل ہے نہ سفارش ہے، اللہ جتھے کوئی بھی نہیں تے یا اللہ اتھے تنہا جا کے تیرے حضور پیش ہونا ہے۔ اللہ ساڑیاں او پیشی جڑی ہے اللہ آسان فرما دی تے سانو بغیر حساب تو جنت دا داخلہ نصیب فرما دیں۔ تو میں جڑا اج دا اے موضوع تواڈے سامنے رکھنا چاہنا ہے، جڑا میں اپنے خیالات دا اظہار قرآن و سنت دے نال وابستہ جڑی گفتگو تواڈے سامنے رکھنا چاہنا، او دا عنوان ہے کہ اپنے فوت شدگان دے اپنے پیاریاں دے حقوق۔ اسلام بڑا ہی پیارا مذہب ہے، بڑا سونا ستھرا سچا پاکیزہ مذہب اللہ نے مینوں تانوں عطا فرمایا ہے۔ اے بھی بڑی خوش نصیبی ہے، میں اگر ایک بات تے او دا تبصرہ کراں، میں تشریح کراں، تفسیر کراں تے وقت درکار ہے، چونکہ وقت محدود ہوتا ہے۔ اسلام رب نے سانو مذہب اسلام جیسا عطا فرمایا ہے، اے دے نال دا کوئی مذہب نہیں، اے دے نال دا کوئی ستھرا دین نہیں، دین بڑے مذاہب بڑے، لیکن جڑا میرے تے تواڈے مقدراں وچ رب نے کر دیتا ہے اس تو اعلیٰ ہے ہی کوئی۔ اسلام ایسا ایک مذہب، ایک ایسا خوبصورت دین ہے کہ جنہیں انسان دی جگہ جگہ تے قدم قدم تے رہنمائی کیتی ہے۔ اسلام نے بڑے حقوق بیان کیتے نے، بے شمار حقوق نے۔ مثال دے طور تے استاد دے حقوق طلباء دے ذمے جو نے وہ بھی بیان کیتے نے، طلباء دے جڑے حقوق نے استاداں دے ذمے وہ بھی بیان کیتے نے، والدین دے جڑے حق نے اولاد دے ذمے وہ بھی رب العالمین نے اور اسلام نے بیان فرمائے نے، اور جڑے اولاداں دے ذمے ماپیاں دے حق نے یا ماپیاں دے ذمے اولاد دے حق نے وہ اسلام نے بیان کیتے نے، وڈیاں دے حق چھوٹیاں دے ذمے، چھوٹیاں دے حق بڑیاں دے ذمے، اور اسی طرح زندیاں دے حقوق جڑے نے اللہ نے جو بیان کیتے نے۔ پھر جڑے ساڈے وچوں ساڈے پیارے اس دنیا تو چلے جاندے نے، انہاں دے جڑے حق زندیاں دے اتے جڑے نے وہ بھی اسلام نے بیان فرمائے نے۔ تو میں چاہنا آج اس مختصر وقت دے اندر میں اپنے پیارے فوت شدگان دے اس دنیا تو جڑے چلے گئے نے، اللہ انہاں دی مغفرت فرما دے، اللہ انہاں دے درجات بلند فرما دے۔ میں انہاں دے حقوق بیان کراں گا، لمبی چوڑی بات نہیں، صرف 3 کا حقوق انہاں دے میں بیان کراں گا۔ انشاءاللہ میں کوشش کراں گا جڑا میرے کول وقت ہے میں اس وقت دے اندر رہندیاں ہویا اور میں بغیر کسے حیل و حجت تے اور قرآن و سنت، قرآن اور حدیث دے اردا گرد رہ کے میں انہاں نو بیان کر دیاں۔ اللہ دے کولوں دعا ہے اللہ جو بیان کراں حق اور سچ تے مبنی ہوئے، اور مینوں اور تہانوں اے دے تے اللہ عمل دی توفیق نصیب فرما دے وے۔ اللہ رب العالمین نے نا انہاں دی عظمت تے شان نو کچھ اس طرح بیان فرمایا ہے، تے دعا کرو کہ اللہ سانو نیک بھی بنا دے۔ سب تو پہلی بات ہی اے وے، اگر مقام ہے، عزت ہے، اگر کسی دا مرتبہ ہے، تے سب تو پہلے بات اے وے کہ اللہ نے انہوں ایمان دی دولت دیتی ہوئے، ایمان دی
ایمان دی دولت نصیب کیتی ہوئے تے اللہ نے عقیدہ بھی چنگا دیتا ہوئے تے پھر جڑی یہ گل بننی ہے، وگرنہ انسان تے دنیا کائنات دے اندر بڑے ہی رہ رہے نے اللہ اللہ۔ رب العالمین نے اپنے قرآن مجید دے اندر کچھ اس طرح بیان فرمایا ہے، 24واں پارہ ہے تے سورہ مومن ہے۔ اللہ رب العالمین فرماندے نے الذین یحملون العرش ومن حولہ، الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویؤمنون بہ ویستغفرون للذین آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحیم۔ اللہ رب العالمین فرماندے نے اوئے کچھ فرشتے ایسے بے شمار اللہ دے ملائکہ نے، لیکن انہاں دے وچوں بھی کوئی درجہ بدرجہ جویں انساناں وچوں درجہ بدرجہ لوگ ہوندے نے۔ اللہ نے بعضیاں دے اتے فضیلت عطا فرمائی ہوندی ہے، اسی طرح اللہ رب العالمین فرماندے نے میرے ملائکہ تے بے شمار، لیکن انہاں وچوں بعض ایسے ملائکہ نے، ایسے فرشتے نے جڑے بڑے ہی مقرب تے میرے قریب نے، جڑے بڑے ہی عزت والے نے۔ فرمایا کنے قریب نے؟ انیک قریب نے کہ انہاں فرشتیاں نے میرے رب دا عرش چکیا ہے۔ انہاں فرشتیاں دا رب نے ذکر فرمایا ہے الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم۔ پہلے انہاں فرشتیاں دی تعریف سن لو۔ اے جڑے فرشتے نے نام اللہ دا عرش انہاں نے اٹھایا ہویا ہے تے اللہ دیاں پاکیاں بیان کردے نے، انہاں دیاں زباناں تو اللہ دیاں تعریفاں نے نام۔ میرے کولوں تے غلطی بھی ہو جاندی ہے، نیکی بھی ہو جاندی ہے، میرے کولوں نیکیاں بھی ہوندیاں نے، میرے کولوں خطاواں بھی ہو جاندیاں نے، لیکن او جڑی مخلوق ہے، او جڑے فرشتے نے، انہاں دے کولوں خطا کوئی نہیں، سارا دا سارا انہاں دا وقت اللہ دی تسبیحات دے اندر ہی گزردا ہے۔ الذین یحملون العرش، نمبر 1 اللہ دا عرش چکیا ہے، نمبر 2 وَيُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ۔ سبحان اللہ۔ اے سمجھو گے نا پھر اگلی گل تا سمجھ آئے گی۔ پہلے بنیاد نو بندہ سمجھے نا، بنیاد مضبوط ہوئے تے عمارت بڑی ٹائٹ ہوندی ہے۔ اسی طرح اگر بنیادی جڑیاں باتاں نے اگر انہاں نو انسان سمجھ لے تے باقی سارا کچھ انشاءاللہ جلدی سمجھ آ جاندہ ہے۔ فرمایا نمبر 1 انہاں نے رب دا عرش اٹھایا ہے۔ ہن میں اتھے اگر تشریح کرا تے وقت درکار ہے۔ عرش ایویں تے نہ کچھ چک سا، ایویں تے نہ ہر بندے نو بندہ اپنے نیڑے لے آن۔ ہن تے سکا بھرا جڑا ہے اپنے بھرا نو کئی دفعہ نیڑے نہیں لیانا چاہتا، آندا ہی دے وچ بھی خامی ہے۔ اللہ اللہ، تے پھر ہور لوگاں نو کیویں بندہ قریب لے آئے گا؟ تے رب العالمین دی ذات ہوئے تے انہیں اپنے قریب لے آندا ہے، پھر قریب بھی اینا کہ لے آندا ہے کہ عرش بھی انہاں دے حوالے کر دیتا ہے۔ بس اینی مختصر، اگلی بات تساں سمجھنی ہے۔ یحملون العرش، جنہاں نے عرش نو اٹھایا ہے، وَيُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ، تے اپنے رب دیاں پاکیاں بیان کر دینے، تعریف بیان کر دینے، اپنے رب دیاں تعریفات دے اندر لگے ہوندے نے۔ تے ہن نمبر 3، ہن تیسرا کام کی ہے؟ فرمایا وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ وَيُؤْمِنُونَ بِهِ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا۔ تیجا نمبر کی ہے؟
فرمایا ہن اے مقرب ترین فرشتے عام فرشتے نہیں، خاص فرشتے، رب دے قریب مقرب ترین فرشتے تے آندے کینے آندے نے یا اللہ اسی ہن دعا کرنے جڑے تیرے مومن بندے تے بندیاں نے، اللہ انہاں دے گناہ معاف فرما دے۔ پھر گل گناہ دی، ہاں جی دعا کرو اللہ ساڑھے گناہ معاف فرما۔ ساڑیاں راتاں پتہ نہیں کیویں دیاں گزردیاں نے، دن کیویں دے گزردے نے، سامنے تے اسی میاں مٹھو نا تے پتہ نہیں راتاں ساڑیاں کیویں حلوت تے جلوت کیویں دی گزردی ہے۔ اللہ اکبر اللہ اکبر، اللہ ساڑیاں زندگیاں بھی بہتر فرما دے تے ساڑے گناہ بھی معاف فرما دے۔ ہن فرشتے آندے نے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، اللہ انہاں دے گناہ معاف فرما دے۔ او میرے بھائیو تے میرے ویرو، کتے میرے بزرگ بیٹھے نے، کتے میرے بھائی بیٹھے نے، تے کتے جناب میرے بچیاں دی منند بیٹھے ہوئے ہو۔ اللہ اکبر اللہ اکبر۔ اوے اللہ دی ذات دے اس قرآن دے الفاظ تے ذرا غور کر دے جاؤ نا، وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ، اللہ انہاں دے گناہ معاف کر دے۔ کون کہہ رہا ہے؟ فرشتے کہہ رہے نے، فرشتے دعا کرتے نے۔ اس مسجد فاروقیہ دا خطیب ہے، او دے کولوں لوگ دعا کرواندے نے سمجھ کے کہ اے اللہ دا بندہ ہے یا نیک بندہ ہے، یا ساڑھے امام صاحب نے، یا ساڑھے خطیب صاحب نے، یا کسے اور مسجد دے خطیب یا کسے بزرگ کولوں بندہ دعا کرواندہ ہے۔ ایک بزرگوں میرے واسطے دعا کرے آجے، کوئی جناب تحفہ دے کے دعا کرواندہ ہے، کوئی جناب ویسے ہی دعا کرواندہ ہے، کوئی آندہ ہے بزرگوں میرے واسطے دعا کرے آجے کہ اللہ میں نو معاف کر دے وے، اللہ میریاں لوڑاں تھوڑا پوریاں کر دے وے۔ تے میرے ویروں مسجد دے خطیب دی بات، مسجد دے خطیب دی دعا قبول بھی ہو سکتی ہے تے بولو اگلی گل نہیں کی ہولی ہو لئی کہ بیان جڑا موضوع کو تھوڑا جا انج تا لگا ہے۔ اللہ اللہ اساں بھی دنیا تو جانا ہی جانا ہے، اج اسی زندے سنا گے ہاں جی تے اسی کچھ کران گے تے ہو سکتا ساڑیاں پچھلیاں نسلاں آن والیاں نسلاں ساڑے واسطے کچھ کر جان گیاں۔ میں دعا کراں، پیر دعا کرے، بزرگ دعا کرے، نیک بندہ نمازی بندہ حاجی بندہ دعا کرے، ہن پتہ نہیں قبول بھی ہے کہ نہیں قبول، لیکن میں قربان جاواں جڑے ملائکہ دعا کر دینے انہاں دیاں دعاواں تے ہے ہی قبول نے۔ کیوں؟ انہاں نو رب کہہ رہا وے، اپنی مرضی تے نہیں نہ چل دی، اوتھے رب والوں آرڈر ہے، فرمایا کرو دعا میرے بندے تے بندیاں واسطے۔ میں ایتھے بھی تبصرہ لمبا چوڑا نہیں کرتا۔ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، اللہ نمبر ایک اسی نواز سے دعا کی کرنے اللہ انہاں نو معاف کر دے، اللہ انہاں دے گناہاں تے قلم پھیر دے، اللہ انہاں دے گناہاں نو معاف فرما دے۔ اگلی بات ربنا وسعت کل شیء رحمتا، سبحان اللہ انہاں تے رزق نو وسیع کر دے، اللہ انہاں تے زمین نو وسیع کر دے، اللہ انہاں تے مال و دولت نو وسیع کر دے، اللہ انہاں تے اپنی رحمت نو وسیع کر دے۔ ربنا وسعت کل شیء رحمتا وعلما فاغفر للذین تابوا واتبعوا سبیلک وقهم عذاب الجحیم۔ اللہ انہاں تے اپنیاں رحمتاں دا نزول کر دے، اپنیاں رحمتاں دا می پا دے، اللہ انہاں نو اپنیاں رحمتاں دی چادر وچ لپیٹ لائے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ جڑے انہاں وچوں توبہ کر دینے اللہ انہاں دیاں توبہ بھی قبول فرما لے، اللہ انہاں دیاں توبہ بھی قبول فرما لے۔ تے فرمایا واقعہم عذاب الجحیم، اللہ انہاں نو جہنم تو بھی بچا لے۔ میں اللہ دی قسم
ہو سکتا ہے سانو اپنے واسطے بھی کدی انج دیاں دعاواں کرنیاں نصیب ہوئیاں نے کہ نہیں؟ ہو سکتا کدی اسی بھی انج دیاں اپنی کسے واسطے تے بڑی دور دی گل ہے اپنے واسطے بھی شاید کدی دنیا دے اندر اسی مگن ہی انے مصروف ہی انے دنیا دیاں چاہتاں تے شوقاں تے ذوقاں دے اندر دنیا دے مالاں دے اندر متاع دے اندر دنیا دے جناب دے اندر مشغولاں اللہ اکبر سانو کدی اے بھی دعاواں اپنے واسطے بھی شاید منگنیاں نصیب ہے نے کہ نہیں لیکن میں قربان جاواں رب العالمین دے مقرب ترین فرشتے دعاواں کر دینے پہ کتے آندے نے اللہ انہاں نو معاف کر دے کتے آندے نے پہ اللہ انہاں دیاں توبہ قبول کر لے کتے آندے نے پہ اللہ انہاں تے اپنی رحمت نو وسیع کر دے کتے آندے نے پہ اللہ انہاں نو جہنم تو بچا لے ہن اگلی بات نہیں جڑی اگلے جملے نے او اے دے نالوں بھی ود نے اللہ فرماندے نے پھر ہن اے دعا کی کر دینے آندے نے ربنا وادخلہم جنات عدن التی وعدتہم اللہ انہاں نو ہن جنت دا داخلہ بھی نصیب کر دے اللہ انہاں نو جنت دا داخلہ نصیب کر دے وعدتہم ومن صلح من آبائہم اللہ جڑا تو انہاں نال وعدہ کیتا ہے اللہ انہاں نو جنت بھی عطا کر دے ومن صلح من آبائہم تے اللہ جڑے انہاں دے پیروکار نے انہاں دے قدم با قدم چل دے نے نیکوکار مثلا میرے ابا جان نیک نے میرے ابا جان نمازی نے میرے ابا جان تہجد گزار نے میرے ابا جان نیکیاں کرن والے نے تے فرمایا انہاں نو بھی اللہ جنت وچ داخل کر دے ہن میرے ابا جان دے جڑے ابا جان نے یعنی میرے دادا جان اللہ انہاں نو بھی جنت دا داخلہ نصیب کر دے ومن صلح من آبائہم وازواجہم اللہ میں ساڑیاں بیویاں نو بھی جنت دا داخلہ نصیب کر دے اللہ انہاں نو بھی جنت انہاں دے ماپیاں نو بھی جنت اللہ انہاں دیاں بیویاں نو بھی جنت وذریاتہم تے اللہ انہاں دیاں اولاداں نو بھی جنت دے مالک بنا دے کون دعا کر رہے ہیں فرشتے دعا کر دینے اللہ اکبر تے میرے ویرو سانو بھی یہ سبق دیتا گیا ہے ہن ماپے دنیا تے نے تے دنیا تو چلے گئے نے اللہ اکبر تے انہاں واسطے دعاواں کرنیاں نے انہاں واسطے دعاواں کرنیاں نے اللہ اکبر فرمایا ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم انک انت العزیز الحکیم آئیے ذرا رابطہ ایک اور مقام قرآن مجید دا سماعت کریے پھر انشاءاللہ بات نو چلانے ہیں میرے رب العالمین نے فرمایا والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاة وانفقوا مما رزقناہم سرا وعلانیة ویدرؤون بالحسنة السیئة اولئک لهم عقبی الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبی الدار اور جنہاں نے صبر کیتا ہے کادے واسطے صبر کیتا ہے اس واسطے اللہ دی رضا واسطے والذین صبروا ابتغاء وجہ ربہم صبر کیتا ہے اللہ دی رضا واسطے
ہون تے گل بھی کونی ہوندی، پڑھ لو جاندی ہے۔ اللہ سانو صبر دی توفیق نصیب فرمائے۔ والذین صبروا ابتغاء وجہ ربہم، جنہاں صبر کیتا اس نظریے دے نال اللہ دی رضا واسطے، تے نمبر 2 واقاموا الصلاۃ، نمازاں پڑھیاں نے، تے نمبر 3 وانفقوا مما رزقناہم، میں جڑا انہاں نو مال دیتا ہے او دے وچوں انہاں نے خرچ کیتا ہے، سروں چھپ چھپ کے خرچ کیتا ہے۔ اے جناب انہاں نے علیحدگیاں دے نال چھپ کے کیتے، انہاں نے اس انداز نال خرچ کیتا ہے، انہاں دیاں اولاداں تک نہیں پتا، کیتے انہاں دیاں بیویاں تک نہیں پتا، یعنی چھپ کے ایتے عظیم رشتے نے نا، تے پتہ نہیں چھپ کے خرچہ کر دینے پہ، چھپ کے اللہ دی راہ دے اندر مال لٹائی جا رہے نے۔ تے فرمایا وعلانیتاً، تے کدے ظاہر بھی جناب اے خرچہ کر دینے، ظاہراً بھی اللہ دی راہ دے اندر خرچ کر دینے، یعنی اگر کوئی چھپ کے کرے تے اے بھی مومن دی نشانی ہے، اگر کوئی ظاہراً کرے تے اے بھی مومن دی نشانی ہے۔ مثال دے طور تے بندہ 50,000 روپیہ دیندا ہے، مسجد نو دیندا ہے، مدرسے نو دیندا ہے، ماڑے نو دیندا ہے، تے او دا نظریہ اے وے کہ میں 50 دیواں گا، مینوں ویکھ کے کوئی لاکھ دے دے گا۔ ظاہراً بھی اللہ فرماندے نے کوئی چھپ کے کردا ہے، وعلانیتاً کوئی اعلانیہ کردا ہے، وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ، تے جے نہ کولوں غلطی ہو جاوے، جے نہ کولوں کوئی خامی خطا ہو جاوے، تے فرمایا پھر او دے نال جلدی نیکی کر دینے، او نیکی دے نال خطا نو مٹان دی کوشش کر دینے، یعنی برائی نو دفع کر دینے اچھائی دے نال۔ اولئک لہم عقبی الدار، اے ہی لوگ کامیاب نے، انہاں دا ٹھکانہ اچھا ہے، اے ہی لوگ فلاح والے نے۔ ہن کئیاں نو تے پتہ نہیں سمجھ آئی ہونی، تے کئیاں نو کوئی نہیں ہونا آکھنا اے کیڑی گل سنا رہے نے، ہاں جی، پر گل اگلی ہے، جیڑا بندہ نیکی دے کم کردا گیا ہے، نیک تے نیکی دے کم، تے اے جڑیاں رب نے شانہ بیان کیتیاں، نشانیاں بیان کیتیاں، اے جنہ دے اندر چیزاں موجود نے، فرمایا پھر اگوں انہاں دیاں اولاداں بھی جڑیاں نے او کم کر دیاں نے، تے اللہ انہاں نو ثواب عطا کر دے نے۔ تے جے ایتھے بندے نے شراباں ہی پینا، جوے ہی کھیلنا، جے لڑائیاں ہی کرنیاں، قتل و قتال ہی کرنے، پھر اللہ ماشاءاللہ، پھر نہیں تے اولاد بھی تے اونج دی، پیر تے پیر رکھنا، قدم تے قدم رکھنا، آندے نے جیسی کوکو ویسے بچے، تے یا پھر وہ جویں آندے نے محفل دا اثر بڑا ہوندا ہے، سوسائٹیاں دا اثر ہوندا ہے، جتھے بندہ رہندا ہوئے وہ اثرات موجود ہوندے نے۔ اللہ اکبر اللہ اکبر، تے فرمایا اے ہن اے کام کردا گیا ہے، تے پھر ہن پیچھوں اے کام کرے گا، پیچھوں دی اولاد وہ کام کرے گی۔ اللہ اکبر اللہ اکبر، فرمایا ہن کی گل ہے، جنات عدن یدخلوا، انہاں صبر کیتا ہے، انہاں جناب صبر کیتا ہے، انہاں صبر کیتا ہے، نماز پڑھی ہے، تے مال و دولت نو خرچ کیتا ہے، ماڑیاں تے کیتا ہے، مولویاں تے کیتا ہے، خطیباں تے کیتا ہے، مدرسیاں تے کیتا ہے، تے ہن کی ہے؟ ہن آندے نے مولوی نو نہ دیا جے، قسم خدا دی کئی انج دے ہیں نے، پر انہاں نو یہ پتہ ہی نہیں۔ کدی غور تے کر، جدوں تو مولویاں کولوں ڈکنا ہے نا، ماڑیاں کولوں مال ڈکنا ہے، جدوں تو ماڑیاں تے کولوں ہاتھ روکنا ہے، انشاءاللہ تینوں پتہ چل جائے گا تیرے نال بننا کی ہے۔ حالفل تے تو سمجھنا نا کہ بلے بلے میں پتہ نہیں کڈا ذہانت تے سمجھدار ہو گیا، کدی بھی نہیں ہو سکتا۔ آ میں تینوں سیر کرواندہ چلا جاواں۔ اللہ اکبر، جڑے رب دی راہ تے خرچ کردے نے نا، انہاں دا بھی تذکرہ، تے جڑے روک دے نے اللہ نے انہاں دا بھی بیان کیتا ہے۔ آئیے ذرا سپارہ 30واں
تے سورت دا نام ہے سورہ سپارہ 29واں تے سورت دا نام سورہ قلم ہے۔ اللہ رب العالمین نے ایک قصہ ایک واقعہ بیان فرمایا ہے، فرمایا میرے محبوب جی انہاں لوگاں دے اگے بیان کر دیو، انہاں نو دس دیو نا۔ اللہ دے پاک پیغمبر فرماتے نے جی رب العالمین جی کی واقعہ ہے؟ فرمایا انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ۔ میں اشارہ کر رہا بات میں جناب مسئلہ سمجھانا چاہنا، وقت تھوڑا ہے۔ فرمایا ایک بندہ ہے نیک آدمی ہے تے او دے کول رب نے انہوں باغات عطا فرمایا، ایک باغ دیتا ہے رب نے تے او دی پیداوار آندی ہے، او دے 3 حصے کرتا ہے۔ کنے نہ دیا جے کسے نو بولو تو صحیح، کنے 3 حصے کرتا ہے۔ 3 حصے کنے 3 حصے کرتا ہے۔ فرمایا ایک حصہ اپنے گھر لے جاندا ہے بیوی بچیاں واسطے، ایک حصہ باغ دے جڑا خرچہ آندا ہے او دے واسطے رکھ لیندا ہے، تے جڑا تیجا حصہ ہے او ماڑیاں واسطے او گھر لے جاندا، گھر نہیں لے جاندا اوتھے ہی فارغ کردا ہے۔ ماڑیاں نو غریباں نو مسکیناں نو اپنے فوت شدگان دے جڑے حق حقوق نے جننے بھی وہ ادا کردا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے دن گزر دے گئے نے میرے مالک دیاں مرضیاں نے نا، ہن اے بندے دے موت دا پیغام آ جاندا ہے، دنیا تو چلا جاندا ہے، دنیا تو جناب وفات پا جاندا ہے۔ ہن اے دی پیچھے جڑی اولاد ہے تینوں کچھ ہور آکھیا سی تے تو کچھ ہور کھن لگ پیا، آ پھر ویکھ نتیجہ کی نکلیا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ انہاں سوچیا کو 5 6 7 ہونے ہی نے نا۔ اللہ اکبر۔ انہاں سوچیا تے میٹنگ بنائیے، جویں اج بھی میٹنگاں چل دیاں نے، اج بھی جگہ جگہ تے بیٹھ کے پروپیگنڈے ہو رہے نے۔ اللہ اکبر۔ انہاں میٹنگ کیتی ہے تے میٹنگ دے اندر فیصلہ کیتا ہے پایا ہے، انہیں آکھیا ساڈا ابا تے ایویں ہی انہوں سمجھ ہی کوئی نہیں، ایویں ہی جناب ماڑیاں نو خرچ ماڑیاں نو دتی رہا ہے، ایویں مولویاں نو دیندا رہا ہے، ایویں غریباں نو دیندا رہا ہے، ایویں بیواں نو جناب تقسیم کردا رہا ہے، انہوں تے پتہ ہی کوئی نہیں سی جنہ مال خرچ کردا رہا ہے یہ سنبھال کے رکھیا ہوندا اج ساڈے کول ایک نہیں کئی باغ ہونے سن۔ اللہ سوچا نے نا تے انہاں ساریاں نے جناب اے میٹنگ تے پروگرام بنایا ہے، صبح جناب تہجد ویلے جانا ہے، نیرے منہ اٹھ کے جانا ہے۔ سوچا نے نا سوچا کیسیاں آندے نے اسی بڑے سیانے، ساڈے ماں پیاں نو کی پتہ ہے اسی بڑے ہی سیانے ہاں، ساڈے ماں پیو تے پتہ نہیں کتھے وقت گزارتے رہے نے، کیویں دیاں زندگیاں گزاریاں نے، ساڈے نال ود کیڑا سیانا ہو سکدا ہے۔ انہاں میٹنگ کیتی ہے، پروگرام بنایا ہے، راتوں رات میٹنگ طے ہو جاندی ہے۔ انہاں وچوں ایک وڈا ہے، انہاں وچوں ایک وڈا ہے، دعا کرو اللہ وڈیاں نو بھی سمجھ دے تے وڈیاں دا ادب کرن دی بھی توفیق نصیب۔ وہ وڈا آندا اوے نہ انج نہ کرو، او نہ انج نہ کرو، اے رب دی نافرمانی والے کام، اور چھڈ تو بھی ادھر ہی ہو گیا۔ خیر انہوں بھی انہاں نال لا لیا جی۔ سویرے کی کرنا ہے؟ باغ تیار ہے، پھل تیار ہے، صبح صبح نیرے منہ جانا ہے، لوگاں دے آن تو پہلے پہلے پھل توڑ کے یا گھر لے آنا ہے تے یا منڈیاں وچ پہنچا دینا ہے۔ ٹھیک ہے جی، صبح ہوئی ہے، ہن اے جناب اپنے باغ وال رخ کر دینے۔ قرآن نے سارا واقعہ بیان کیتا ہے، فرمایا اپنے باغ وال رخ کر دینے تے جدوں باغ دے کول پہنچ دینے نشاندہی جتھے انہاں دی زمین ہے، جدوں پہنچے نے تے ویکھیا ہے تے اوتھے تے باغ ہی کوئی نہیں۔ اجے رات ویکھیا ہے باغ ہرا بھرا تے پھل لگے نے، لیکن صبح ہوئی ہے تے باغ ہی کوئی نہیں، نام و نشان ہی کوئی نہیں۔ سجے کھبے دائیں بائیں لوگاں دے جناب پھل باغات کھڑے نے، لیکن انہاں دا باغات تے راتوں رات اللہ نے ہواواں تے اگ بھیجی ہے تے ملیا میٹ ہو جاندا ہے، کیونکہ انہاں دیاں نیتاں وچ فتور آ جاندا ہے۔ ہن آندے نے یار اسی رستہ بھول گیا، کیونکہ اندھیرا ہے، رات دا ٹائم ہے، اسی رستہ بھول گیا تے کوئی کی آندا ہے کوئی کی آندا ہے۔ پھر او وڈا بولیا تے آندا ہے او یار رستہ نہیں بھلے، اللہ ساڈے تے ناراض ہو گیا ہے،
ساڈے تے رب ناراض ہو گیا، رستہ نہیں اسی پلے، ہی باغ ہے، ہی سب کچھ، لیکن ساڈیاں نیتاں دے اندر فتور آ گیا تے اسی نیتاں دے کھوٹے بن گئے تے جدی وجہ تو اللہ نے اے بغاوت ساڈے تباہ و برباد کر دیتے نے۔ پھر انہاں سر پھڑے تے رون لگ پے، افسوس کرن لگ پے، لیکن آندے نے دیر آئے تے درست آئے۔ اللہ نے انہاں نو ہدایت دیتی تے فوراً انہاں نے توبہ کی تھی۔ توبہ کرن تو بعد آکھے اللہ جو ساڈا باپ کل دریا او بہتر سی، اسی اپنیاں نیتاں تے کھوٹے ہو گئے ساں تے اللہ سانو معاف فرما دے۔ اے ہن اج ہو تے کل ہو، مفسرین نے لکھیا ہے پھر اے اللہ دی راہ وچ مال خرچ کردے رہے، جویں باپ کردا رہیا، باپ دی وصیت، باپ دے قدم با قدم نقشے تے چل دے رہے نے تے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا، مفسرین لکھ دے نے پھر انہاں دے ایک تو کئی اللہ نے باغ عطا کر دیتے نے، ایک تو کئی باغ پھر رب نے دے دیتے نے۔ دوواں دا پتہ چلیا نا، جدو انسان اے باتاں سوچدا ہے تے پھر رب العالمین ناراض ہو جاندے نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ اکبر، اللہ اکبر۔ میرے پاک پیغمبر نے فرمایا فوت شدگان دا پہلا حق کی ہے؟ پہلا حق آپ نے فرمایا پہلا حق جدو بندہ کوئی فوت ہو جائے سب تو پہلے ویکھو او دے ذمے کوئی قرض تے نہیں، سب تو پہلا حق۔ ہن اسی جنازگاہ دے اُتے تے کھلو کے بڑا جناب مولوی صاحب دے کان وچ یہ گل کہنے ہاں، پہلے سانو سوچ ہی نہیں تے انہاں نوں آنا جی اعلان کر دیو کہ کوئی کسی نے لین دین کرنا ہوئے تے اسی حاضر ہاں، ادو تے اعلان ہو گیا تے بعد وچ جناب وہ چکر تے چکر لائے تو کون تے میں کون۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا وہ ایک قرض جڑا ہے معاف نہیں، مقروض بندہ مر جائے تے او دا جنازہ بھی میرے مصطفیٰ نے نہیں پڑھیا۔ میرے آقا علیہ السلام دی موجودگی دے اندر اگر کوئی جنازہ آندا تے میرے حضور سب تو پہلے او دے ورثاء کولوں سوال کردے کون ہے؟ فلاں ہے۔ فرمایا اے دے ذمے کوئی قرض تے نہیں، اگر کوئی آندا اللہ دے رسول ہے دے ذمے قرض ہے تے میرے محبوب فرماندے میں جنازہ نہیں پڑھنا تسی۔ ایک آن والا صحابی آیا آ کے عرض کرتا ہے اللہ دے رسول، دیہاتی صحابی ہے، آ کے عرض کرتا ہے اللہ دے رسول مینوں اے دسو کہ اگر میں اللہ دی راہ دے اندر جہاد کردا کردا شہید ہو جاواں تے کیا اللہ مینوں معاف فرمائے گا، میرے درجات بلند ہون گے یا کہ نہیں؟ میرے محبوب علیہ السلام نے فرمایا شہید دا تے مقام بھی بڑا ہے تے شان ہی بڑی ہے۔ آقا فرماندے نے جڑا بندہ میدان جہاد وچ راہ للہ سبیل اللہ اللہ دی رضا واسطے جہاد اسلام دی سر بلندی واسطے نکلدا ہے، میرے آقا نے فرمایا لڑدا لڑدا کفار نال دشمنان اسلام دے نال اللہ دے دشمناں دے نال لڑدا لڑدا جامِ شہادت نوش کر لیندا ہے۔ فرمایا او دا قطرہ زمین تے بادوں کردا اللہ دے گناہاں نوں معاف فرما دیندے نے، بلکہ ایک حدیث دے اندر اللہ انہوں جنت دے اندر پہنچا دیندے نے۔ اللہ اکبر۔ اے صحابی سنیا تے چلا گیا، اے ہن جا رہا تھوڑا جا دور ہویا ہے تے میرے حضور پھر جلدی نال اٹھے نے تے انج جا کے اشارہ کر دینے فرمایا او جان والیا میری واپس آ کے گل سندا جا۔ اے واپس آیا ہے تے میرے حضور فرماتے نے ہنے ہی ہنے میرے کول جبریل آیا ہے تے انہیں آ کے آکھیا اللہ فرماتے نے شہید دا مقام بڑا ہے، اللہ دے گناہ بھی معاف کردا ہے، اللہ دے خون نو رائے گا نہیں کردا، اللہ دا قطرہ بعدوں کردا ہے جنت پہلے بکھا دیندا ہے، لیکن میرے محبوبہ اگر شہید دے ذمہ بھی کردا ہے تے اللہ انہوں بھی معاف نہیں کرے گا۔ اے چیزاں خیال رکھنا لیاں نے، اپنے پیاریاں دا سب تو پہلے خیال رکھنا ہے کہ او دے ذمے کوئی قرض تے نہیں۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اگر کوئی او دے ذمے دا قرض اے ذمہ داری لے لوے کہ میں اے دا قرض ادا کراں گا، میرے محبوب نے فرمایا او میت بری ذمہ ہو جاندی ہے۔
پھر جن نے ذمہ اٹھایا وہ ادھر ذمہ دار ہے. اے میرے مصطفیٰ علیہ السلام نے نا پہلا حق بیان فرمایا. نمبر 2 میرے آقا علیہ السلام نے فرمایا جڑے فوت ہوئے نے جڑے فوت ہو جاندے نے آقا نے فرمایا او جڑے کم نیکی دے کل دے رہے نے زندگی دے اندر تے کل دے گئے نے آپ نے فرمایا جڑے زندہ نے او دے وارث نے پچھلے نے او دے ذمہ ہے کہ انہاں دے اس نیکی دے کماں نو چلاندے رہن. انہاں دے کماں نو جے کسے نے مہانہ میں گل سمجھا دیا جے کسے نے مہانہ لگایا ہے مسجد نو وظیفہ مدرسے نو خطیب نو ماڑے نو بیوہ نو یتیم نو کسے نو بھی مہانہ کسے نے لگایا ہے تے فرمایا وہ دنیا تو چلا گیا انہیں دے بچے جڑے نے اس چیز نو برقرار رکھن اس ریت نو برقرار رکھن ختم نہ کرن. آپ نے فرمایا دوسرا حق ہے کہ فرمایا اس چیز نو برقرار رکھن. میں اشارہ تن بات کرتا چلا جاؤں وقت ہو گیا انشاءاللہ. آپ نے فرمایا کہ اس چیز نو اے جناب برقرار رکھن. اے نہیں کہ ہن ماپے چلے گئے وہی پہلی گل ماپے چلے گئے انہوں نے کہا انہوں تے پتہ ہی نہیں انہوں نے روک لیا پھر بنیا کی. میرے محبوب علیہ السلام نے فرمایا اگر ماپے نیکی دا کام کردے گئے نے وہ نماز ہی سن تے نمازاں تے ویسے بھی پڑھنے لیکن ایک ضرور خیال رکھنا ہے میرا ابا نماز پڑھدا سی اذان دیندا سی مسجد نال پیار کردا سی یار میں بھی پیار کراں صدقہ خیرات کردا سی میں بھی کراں انہیں وظیفہ لگایا سی میں بھی لگاواں جناب مدرسے تے مسجد دی خدمت کردا سی ماڑیاں دی خدمت کردا سی میں بھی کراں. میرے آقا علیہ السلام نے فرمایا اے انہاں دا حق بندا ہے کہ او دا فوت شدگان دا اے حقوق او دے ذمہ اینو ادا کرے. اللہ اللہ اللہ. نمبر 3 بات مختصر. نمبر 3 میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا انہاں فوت شدگان جڑے لوگ نے جڑے فوت ہو جاندے نے جڑے تواڈے پیارے اس دنیا تو ویکھو نا نظر مار کے ویکھو کئی پچھلے سال ہے سن نہیں ہون کئی ایسے سن جڑے ساڈے وچ بیٹھ کے خطبہ سنتے سن جمعہ سنتے سن نمازاں پڑھتے سن لیکن اج ان نظر کوئی نہیں آ رہے. اللہ اکبر وہ نظر نہیں آ رہے. میرے بھائیو ایک وقت آن والا ہے اے مسجد دا خطیب جڑا ہے اے بھی بدل جائے گا اے بھی دنیا تو چلا جائے گا اے بھی خطیب اس دنیا تو چلا جائے گا. اے صفا تے بہن والے جڑے نے اے بھی بدل جان گے خطیب بھی بدل جائے گا اے جناب مقتدی بھی بدل جان گے. خطیب کوئی نواں آ جائے گا جڑا اللہ تعالیٰ دا قرآن سنائے گا تے جناب مقتدی بھی نویں آ جان گے جڑے انہاں سب اس واسطے فرمایا انہاں نو یاد رکھنا ہے. اللہ اکبر. جڑے فوت ہو جان گے انہاں نو یاد رکھنا ہے انہاں دی قبر تے جانا ہے انہاں دی قبر تے جانا ہے تے قبراں تے جا کے انہاں دیاں قبراں تے دعاواں کرنیاں نے. ہون تے حالات انج دے بن چکے نے نا ہون تے قبراں تے بڑی دور دی گل سال پچھوں کیتے عید کوئی جائے تے اے بھی نہیں پتا کہ اے ساڈے فلاں دی قبر ہے بھی ہے کہ نہیں نشان ہی بندہ بھول جاندا ہے. اللہ اکبر. وہ کسے آکھیا ہے نا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کدی یاد کیتا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے. مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے تے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے.
او جس دن اگلے جہان ول جاواں گے، او جس دن اگلے جہان ول جاویں گا، او میٹ اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، تے کسے بھی پیارے پھر تیرے کول نہیں کھلونا ہے، بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے۔ ایک ٹائم آن والا ہے تینوں چکنا ہے تے جا کے چار پائیاں تے جناب اے مٹی دے حوالے کر آنا ہے، تھوڑی دیر تیرے کول بہ کے رو لین گے اللہ اکبر اللہ اکبر۔ اب ویکھو نا کئیاں نے اپنے ماپے دفنا دیتے نے، کئیاں ماپیاں نے اپنیاں اولاد جواناں جڑیاں نے اولاد جوان دفنا دیتیاں نے، اس دنیا تے کسے رہ نہیں جانا، آخر ایک نہ ایک دن اس دنیا تو چلے جانا ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا ہے ماپے چلے جان، بہن بھائی چلے جان، رشتے دار چلے جان، تواڈے کوئی پیارے چلے جان، تے انہاں دا تیسرا حق اے وے کہ انہاں دے قبر تے جا کے کھلو کے انہاں واسطے دعا مغفرت دیا کریا کرو۔ سانو تے نشان بھل گئے نے، اساں انہاں دی راہ تے اسی انہاں دے نا دی کوئی شے کی دینی ہے، دعا کی کرنی ہے، سانو تے انہاں دیاں قبراں دے نشان ہی بھل گئے نے، سانو تے اے بھی نہیں یاد کہ ساڈا کوئی رشتہ دار ہے بھی سی کہ نہیں۔ میرے ویرا اے وقت ہے، اے دینی پینی ہے، واری دینی پینی ہے، کل ساڈے چلے گئے نے پھر ساڈی بھی واری آ جانی ہے۔ اج اگر تو انہاں دے واسطے دعاواں کریں گا، کل نو اے بھی آ کے تیرے سر تے تیرے قبر تے کھلو کے دعا کر دین گے۔ اللہ اکبر۔ اس واسطے میرے رب العالمین نے ارشاد فرمایا جڑے نیک بندے نے، جڑے نیک لوگ نے، اللہ انہاں نو بھی تے انہاں دی اولاد نو بھی جنت دا مستحق بنا دے گی۔ اللہ سانو بھی اپنے ماپیاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو بھی اپنے پیاریاں دے حقوق جڑے نے وہ ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر دعوانا الحمد للہ۔